ناظرین کرام، پروگرام کا سلسلہ آگے بڑھاتے ہوئے میں آج اس بزم کے پہلے ثناخوان جو مہمان ہیں جناب طارق عزیز لکی صاحب، آپ سیلز مینیجر ہیں اسٹیٹ لائف میں ان کی طرف بڑھنا چاہوں گا اور ان سے گزارش کروں گا کہ ہمارے ناظرین کو ایک خوبصورت کلام سنائیں۔ زہرا دے بابا جانی، زہرا دے بابا جانی، زہرا دے بابا جانی، سیدہ دے بابا جانی، در تے بلا لو آقا، کرو جلدی مہربانی، زہرا دے بابا جانی، زہرا دے بابا جانی، سیدہ دے بابا جانی، در تے بلا لو آقا، کرو جلدی مہربانی، زہرا دے بابا جانی، بھکھیاں نو خیر پاؤنا تے مندیاں نو سینے لاؤنا، بھکھیاں نو خیر پاؤنا تے مندیاں نو سینے لاؤنا، تیرے در دی تاجدارا، تیرے در دی تاجدارا، ایہو ریت ہے پرانی، زہرا دے بابا جانی، سیدہ دے بابا جانی، در تے بلا لو آقا، کرو جلدی مہربانی، زہرا دے بابا جانی، سیدہ دے بابا جانی، سانو جان تو بھی پیارا تیرا خاندان سارا، سانو جان تو بھی پیارا آقا خاندان سارا، تیرا دادا دادی شاہ، تیرا دادا دادی شاہ، نالے تیرا نانا نانی، زہرا دے بابا جانی، سیدہ دے بابا جانی، زہرا دے بابا جانی، سیدہ دے بابا جانی، در تے بلا لو آقا، کرو جلدی مہربانی، زہرا دے بابا جانی، سیدہ دے بابا جانی، چمکے نے تیرے نادے سورج چند تارے، چمکے نے تیرے نادے سورج چند تارے، چمکے نے تیرے نادے سورج چند تارے، کر دین ذکر تیرا رل مل کے نوری سارے، کر دین ذکر تیرا رل مل کے نوری سارے، رب آپ بھی یہ کردہ، رب آپ بھی یہ کردہ، آقا تیری نات کھانی، زہرا دے بابا جانی، زہرا دے بابا جانی، در تے بلا لو آقا، کرو جلدی مہربانی، زہرا دے بابا جانی۔ اللہ تبارک و تعالیٰ دے گھر اور
اللہ دے پیارے محبوب حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے درتے جڑے جڑے ہو کے آئے نے انہوں نے پتا اتنے کنیاں موجاں سبحان اللہ شاعر سبحان لکھدا اللہ بے شک ملتا ہے اوتے ہر دم واہ اجوا کھجورا زمزم واہ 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 سبحان اللہ سبحان اللہ ملتا ہے اوتے ہر دم اجوا کھجورا زمزم ملتا ہے اوتے ہر دم اجوا کھجورا زمزم پل دین نوکرانو پل دین نوکرانو آقا تیری میزبانی زہرا دے بابا جانی سیدہ دے بابا جانی در تے بلا لو آقا کرو جلدی مہربانی زہرا دے بابا جانی سیدہ دے بابا جانی